محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدنا علما رب زدنا عملا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين. اتھے جا کے پیڑی بڑی مشکل اوتے عملاں دی سخت پر چول ہووے اوتے کم نہیں یارو سفارشاں دا اوتے عمل نامہ تکڑی تول ہووے تے ہر ایک دے سامنے آ جانا جو جو منہ بولیا بول ہووے او دے کولوں فرشتیاں کی پوچھنا خزانہ توحید دا جس دے کول ہووے. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک کی ذات واسطے خاص ہے. درود و سلام امام الانبیاء سیدنا جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ تعالی دا بہت بڑا فضل اور کرم ہے جس اللہ رب العالمین نے سانو جمعے دی ادائیگی واسطے اپنے گھر اندر آن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ تبارک و تعالی ساری سب دی حاضری اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنایا ہے۔ اور میں دعا گو ہاں جتنے ساڈے بھائی دوست بیمار ہیں، سڑیاں ماما بہنا گھراں اندر ہسپتالاں دے اندر اللہ سب نو صحت یاب فرمائے، شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ اور بھائی محمد طیب اسلم صاحب حفظہ اللہ تعالی، اللہ تبارک و تعالی میرے بھائی نو صحت ایمان والی لمبی عمر عطا فرمائے۔ اور ساڈے بڑے ہی پیارے بھائی محترم شعیب اسلم صاحب رحمہ اللہ جڑے اسٹیجاں دی زینت ہویا کردے سن، علماء نال پیار کریا کردے سن، اج سانو نظر نہیں آ رہا۔ اللہ تبارک و تعالی ساڈے اس بھائی دی کامل بخشش فرمائے اور جنت الفردوس عطا فرمائے، جنت دے اندر درجات بلند فرمائے۔ اور انہاں دی والد محترم اللہ پاک انہاں دی بھی کامل بخشش فرمائے، جنت الفردوس عطا فرمائے۔ اللہ تبارک و تعالی اس دنیا کائنات کے اندر اپنے پیاریاں نو آزماندا ہے، اپنے پیاریاں دی آزمائش کردا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمانی گرامی آپ نے فرمایا کہ اس دنیا کے اندر سب سے زیادہ آزمائشاں اللہ دے نبیاں تے اور اللہ دے رسولاں تے ہیں۔ اور فرمایا پھر اللہ تبارک و تعالی اس بندے نو آزماندے نے جڑا بندہ اللہ دے زیادہ قریب ہوئے، اللہ دا ولی ہوئے، اللہ دا دوست ہوئے۔ آزمائش اللہ تعالی دی طرفوں آ جانا، پھر اس آزمائش تے پوریاں اترنا۔ اللہ تبارک و تعالی ادھے انعام بڑے عطا فرما دیں۔ سب کو پہلی تے دعائیں کرنی چاہیے کہ اللہ ساڑی آزمائش نہ ہی کرے، کیونکہ ساڑے ایمان اتنے مضبوط نہیں کہ اسی اللہ دی آزمائشاں سے پورے اتر سکیں۔ لیکن اللہ دی آزمائش آ جائے تو پھر اللہ دی آزمائش سے پورے اترنا ہے، صابر اور شاکر بن جانا ہے، کہ اللہ دی رحمت دا انتظار کرنا ہے۔ جدو پھر اللہ دی رحمت بندے نو اپنے کلاوے اندر لیندی ہے، پھر بندے تے بڑے فضل اور بڑے کرم ہو جاندے نے۔ اللہ دنیا کے اندر بھی عزتاں عظمتاں عطا فرما دے نے، بل قیامت والے دن بھی اللہ عظمتاں دے تاج عطا فرما چھڑے۔ جد الانبیاء سیدنا حضرت ابراہیم علیہ السلام اللہ دے اتنے پیارے اور اللہ دے اتنے محبوب پیغمبر کہ اللہ تبارک و تعالی نے سیدنا ابراہیم علیہ السلام کئی طرح آزمایا۔ پیارے ابراہیم کے کئی طرح دی آزمائش اللہ تبارک و تعالی نے بھیجی، لیکن اللہ دا قرآن ہی کہندا ہے اسی جویں بھی آزمایا، جدوں بھی آزمایا، ساڈا پیغمبر ابراہیم انہاں آزمائشاں اتے پورا اتریا، صابر رہا اور ساڈا شکر ادا کردا رہا۔ تو اللہ تبارک و تعالی فرماندے نے پھر اسی انعام کی عطا فرمایا، اسی دنیا دے اندر حضرت ابراہیم علیہ السلام پوری کائنات دا امام بنا چھڑیا۔
آئیے ذرا توجہ کیجیے، اللہ ذو جلال کا قرآن زیادہ پڑھیے اور ترجمہ کریے۔ سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی سیرت وچوں سانو کی سبق ملدے نے؟ سیدنا ابراہیم علیہ السلام تے کس کس طرح دیاں آزمائشاں آئیاں اور حضرت ابراہیم نے انہاں آزمائشاں دا کیویں سامنا کیتا ہے؟ میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میری پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردا ہے۔ فرمایا وَإِذْ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين۔ فرمایا دنیا کائنات کے لوگو اسی حضرت ابراہیم علیہ السلام چند باتاں دے اندر آزمایا، چند کماں دے اندر آزمایا۔ اللہ پاک فرماتے نے فَأَتَمَّهُنَّ، ساڈا ابراہیم نبی ساریاں آزمائشاں سے پورا اتریا ہے۔ اللہ پاک نے فرمایا قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ۔ جدوں اسی اپنے پیغمبر دیاں وفاواں ویکھیاں، اسی اپنے پیغمبر نو صابر تے شاکر ویکھیا ہے۔ اللہ پاک فرماندے نے اسی اپنے ابراہیم نبی نو فرمایا میرے ابراہیم پیغمبر اسی تینوں پوری دنیا دا، پوری کائنات دے لوگاں دا امام بنا چھڑیا ہے۔ توجہ فرماندے جانا حضرت ابراہیم علیہ السلام تے کیویں دیاں آزمائشاں آئیاں، میرے رب نے اپنے سونے پیغمبر نو کیویں آزمایا ہے۔ اللہ دا قرآن فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ کرو نا، جڑا ساڈا صدیق نبی ہے، جڑا ساڈا سچا نبی ہے۔ فرمایا اذ قال لأبیہ یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ حضرت ابراہیم علیہ السلام ایک دن اپنے والد محترم دے کول بیٹھے نے، بڑے ادب دے نال، بڑے احترام دے نال اپنے باپ آزر نو دعوت دیندے پے نے توحید دی، اللہ وال بلاندے پے نے۔ فرماندے نے یا ابتی لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ اے میرے ابو جی تسی انہاں بتاں نو پوجدے ہو، تسی انہاں الہاں دی عبادت کردے ہو، تسی انہاں دے سامنے سجدہ ریندے ہو، تسی انہاں دے نام دی نظر و نیاز دیندے ہو، جڑے سندے بھی نہیں، جڑے ویکھدے بھی نہیں۔ ولا یغنی عنک شیئا، جڑے تانوں کسی قسم دا کوئی فائدہ پہنچا سکدے نہیں۔ اللہ حضرت ابراہیم علیہ السلام نے پھر بڑے ادب دے نال، بڑے احترام دے نال اپنے ابو نو دوسری بات فرمائیے۔ فرماتے نے یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا
سویا، اے میرے ابو جی جڑا اللہ نے علم نبوت مینوں عطا فرمایا ہے، او علم نبوت اللہ نے تانوں عطا نہیں فرمایا، اللہ پاک نے مینوں علم عطا فرمایا ہے، اللہ نے مینوں نبوت دے نال سرفراز فرمایا ہے۔ ابو جی میری گل من لو، ابو جی میرے پیچھے لگ جاؤ، ابو جی میری اطاعت فرما برداری کر لو، آہدی کا صراطن سویا، میں تہاڈی سچے رستے دی طرف رہنمائی کراں گا، میں صراط مستقیم دی طرف تانوں لے کے جاواں گا۔ اللہ تعالی اسی بات فرماندے نے، یا ابتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ ابو جی بڑے ادب نال اللہ تعالی سیرت ابراہیم سانوں یہ سبق دیندی ہے، سیرت ابراہیم وچ سانوں یہ سبق مل گئے، باپ مشرک بھی ہووے، باپ کافر بھی ہووے، فرمایا پھر بھی او دے نال ادب دے نال پیش آنا ہے، پھر بھی احترام دے نال پیش آنا ہے۔ اللہ میں صدقے جاواں حضرت ابراہیم دیاں اداماں تو، حضرت ابراہیم علیہ السلام ہر پہلو ادب دے نال، ہر بات ادب دے نال ابو دے سامنے کر دے پینے نے، فرماندے نے یا ابتی لا تعبد الشیطان، ابو دی شیطان دی عبادت نہ کرو، ان الشیطان کان للرحمن عصیا، اے جڑا شیطان ہے نا اے تے ہمیشہ تو اللہ دا نام فرمان تے اللہ دا باغی ہے۔ اللہ دا چوتھی بات فرماندے نے یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن، انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ ابو جی مینوں ڈر لگدا ہے اگر تسی توحید دا پنا نہ پکڑیا، اگر تسی میری گل نہ منی، اگر ایک رب نو اپنا مشکل کشا تے حاجت روا نہ منیا، انہاں بتاں دی تردید نہ کیتی، اللہ فرماندے نے مینوں ڈر لگدا ہے کہ اللہ دی تواڈے تے پکڑ نہ آ جائے، کہ اللہ دا تواڈے تے عذاب نہ آ جائے۔ اللہ پتر دے رہنے والیا پتہ جے باپ دی تے پتراں دی بڑی گہری محبت ہویا کر دیے، اللہ نے رشتہ ایسا بنایا ہے، اللہ پاک نے ساتھ ایسا بنایا ہے، اللہ نے محبتیں ایسیاں بنائیاں نے۔ اللہ میں صدقے جاواں حضرت ابراہیم دے دل دے اندر کتنا درد باپ دا، کتنا فکر ہے باپ دا، کتنی محبت ہے باپ دی کہ کتے میرا باپ جہنم اندر نہ چلا جائے، کہ اللہ دے عذاب سے پکڑا اندر نہ جائے۔ انی اخاف ان یمسک عذاب من الرحمن، ابو جی مینوں ڈر لگدا ہے کہ تواڈے تے اللہ دا عذاب نہ آ جائے، اللہ دی پکڑ نہ آ جائے۔ اللہ فتکون للشیطان ولیا، قال اراغب انت عن آلہتی یا ابراہیم۔ اللہ جدو جی حضرت ابراہیم پیغمبر نے بار بار توحید کی دعوت دیتی نا، بار بار باپ اس سے اندر آ گیا ہے، باپ کہندا پتر گل سن لے، اگر تو میرے اعلاناں دی توہین کرن تو بعد نہ آیا، اگر ساڈے بتاں دی توہین کرن تو بعد نہ آیا، اگر انہاں دی تردید کرن تو بعد نہ آیا، تے یاد رکھ لے لا لم تنتح لارجمنک واہجرنی ملیا، میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا، میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا۔ میں صدقے جاواں حضرت ابراہیم علیہ السلام دی سیرت تو اللہ باپ کو ڈانٹتا پیا ہے، باپ کو دھمکیاں پیا لاندا ہے،
ہے حضرت ابراہیم علیہ السلام پھر بھی غصے اندر نہیں آئے، پھر بھی باپ کے سامنے بدتمیزی والے الفاظ نہیں بولے، پھر بھی باپ کی گستاخی نہیں کی تھی۔ حضرت ابراہیم علیہ السلام فرماتے ہیں قال سلام علیک سأستغفر لک ربی انہ کان بی حفیا۔ ابو جی کوئی گل نہیں، تسی مینوں گھروں کڈ دیو، تسی مینوں گھروں بے دخل کر دیو، تسی مینوں اپنے کولوں دور بھی کر دیو گے، میں اللہ دے کولوں تواڈے بارے اندر بخشش مانگدا ہی رہاں گا، بخشش دے سوال کردا ہی رہاں گا، اللہ دے کولوں تواڈے بارے اندر معافیاں مانگدا ہی رہاں گا۔ میں صدقے جاواں حضرت ابراہیم علیہ السلام تے بہت بڑی ازمائش اللہ دی طرفوں آئی ہے۔ اللہ باپ نے گھروں کڈ چھڈیا ہے، اللہ برادری دے پہلے خلاف ہو گئی ہے، قوم دے پہلے خلاف ہو گئی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نو ایک باپ دا سہارا ہے، دنیا کائنات دے لوگوں پوری دنیا بندے دے خلاف ہو جائے تے کوئی مسئلہ نہیں ہے، انہوں پتہ ہے میرے سر سے باپ دا شفقت والا سایہ موجود ہے، میرے پیچھے باپ کی تھاپی موجود ہے، میرے پیچھے میرے باپ کا سایہ ہے، میرا باپ میرے سر سے موجود ہے، مینوں ڈرن دی ضرورت ہی کوئی نہیں، مینوں گھبراہٹ دی ضرورت ہی کوئی نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام دا یہ بھی حوصلہ ٹوٹ گیا ہے، حضرت ابراہیم دا یہ بھی حوصلہ پست ہو گیا ہے، اتنی بڑی ازمائش آئی کہ سکے باپ نے گھروں بے دخل کر چھڑیا ہے، گھروں کڈ چھڑیا ہے۔ اللہ حضرت ابراہیم علیہ السلام بڑے پریشان ہوئے نے، اللہ دنیا کائنات دے لوگوں میں تے بات کہا کرنا وا، باپ دیاں دولتاں نہیں، باپ دیاں جائیداداں نہیں، باپ دیاں زمیناں نہیں، باپ دیاں فیکٹریاں تے کوٹھیاں نہیں، باپ دا سایہ بہت بڑی چیز ہویا کر دیے، باپ کی شفقت بہت بڑی چیز ہویا کر دیے۔ آج پوچھ کے دیکھنا بھائی طیب اسلم نو انہاں دے بعد محترم چلے گئے نے، ہر خوشی دے موقع تے باپ یاد آندا ہے، ہر غمی دے موقع تے باپ یاد آندا ہے، جدوں پریشانی آندی ہے باپ دیاں محبتاں یاد آ جاندیاں نے۔ اللہ نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے، محبت باپ کرتا ہے، نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے، محبت باپ کرتا ہے۔ یہ بچے عمر بھر اس کا ہی بدلا دے نہیں سکتے، اکیلا ایک دن میں جتنی محنت باپ کرتا ہے، محبت باپ کرتا ہے، نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے، محبت باپ کرتا ہے۔ کبھی سوچا بھی ہے تم نے کھلونے توڑنے والوں، کبھی سوچا بھی ہے تم نے کھلونے توڑنے والوں، تمہارے خواب ہوتے ہیں، تمہارے خواب ہوتے ہیں، حقیقت باپ کرتا ہے، محبت باپ کرتا ہے، نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے، محبت باپ کرتا ہے۔ اللہ میرے دوستان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ توجہ فرما کے جانا۔ میرے پیارے ابراہیم علیہ السلام نے کرو نکلنا
کرنا برداشت کر لیا ہے لیکن رب دی توحید دے نال بے وفائی برداشت نہیں کیتی اللہ دے نال بے وفائیاں نہیں کیتیاں اس ازمائش نو گل لا لیا ہے باپ دا گھر چھڈنا گوارا کر لیا ہے لیکن اللہ دی توحید دا بدلہ نہیں جے چھڈیا اللہ میں صدقے جاواں دوسری ازمائش تے غور کرنا میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ توجہ فرمانا فرماتے ہیں اذ قال لأبیہ وقومہ ما هذه التماثيل التي انتم لها عاکفون او مینوں دسو او میری قوم والیو میرے ابو جی مینوں سوالاں دا جواب دیو نا اے جنہ بتاں دے تسی پجاری بن کے بیٹھے رہندے ہو جنہ دی خدمت اندر پیش رہندے ہو 24 گھنٹے انہاں دے گرد بیٹھے رہندے ہو انہاں دی پوجا پاٹ کردے رہندے ہو انہاں دے سامنے سجدہ کردے رہندے ہو مینوں دسو نا انہاں دی عبادت کیوں کردے ہو انہاں نوں کیوں پوجدے ہو پتہ کی کہندے قالوا وجدنا آباءنا لها عابدین کہندے اس اندر گل ہے ابراہیم سانو کوئی نمیا بہتیاں دلیلاں دا پتہ کوئی نہیں سانو بہتیاں گلاں دا پتہ کوئی نہیں ساڈے کو کوئی ایسی دلیل کوئی نہیں کہ اسی تینوں دئیے صرف یہی دلیل ساڈے کول ہے وے اسی اپنے باپ دادیاں نو انہاں دے سامنے سجدہ کردیاں ویکھیا تے اسی بھی انہاں نو سجدہ کرن لگ پے ساڈے باپ دادا انہاں دے کولوں منگدے رہے اسی بھی انہاں دے کولوں منگنا شروع کر دیتا ہے میرے تیرے معاشرے دے اندر بھی کئی ایسیاں جہالتاں موجود نے پوچھیا جائے نا فلاں کم کیوں کردے ہو ساڈے باپ دادا کردے رہے نے فلاں کم کیوں کردے رہے ہو ساڈے بڑے کردے رہے نے فلاں کم کیوں کردے ہو ساڈے ابا اجداد کردے رہے نے اللہ اللہ میرے محترم بھائیو یہی ہے جہالت ہے اینوں تے جہالت کیا جاندا ہے حضرت ابراہیم علیہ السلام نے پوچھیا تسی انہاں دی عبادت کیوں کردے ہو قالوا وجدنا آباءنا لها عابدین ساڈے باپ دادا دے سامنے سجدے کردے سن اسی بھی انہاں دے سامنے سجدہ کرنا شروع کر دیتا ہے ساڈے باپ دادا انہاں نوں مشکل کشا تے حاجت روا سمجھے سن اسی بھی انہاں دے کولوں مشکلاں حل کروانیاں شروع کر دتیاں نے پر پتہ جی ابراہیم پیغمبر کی فرماندے قال لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین او سنو میری قوم والےو تسی بھی جہالت دے اندر تواڈے باپ دادے بھی جہالت دے اندر تسی بھی گمراہی دے اندر تواڈے باپ دادا بھی کھلی گمراہی دے اندر قالوا اجئتنا بالحق امانت من اللاعبین او ابراہیم تو دسنا ساڈے نال مذاق کردا پیا یا کچھ سچی گل بھی لے کے آیا ہے حضرت ابراہیم پتہ کی فرماندے نے قال بل ربکم رب السماوات والارض الذی فطرهن وانا لا ذالکم من الشاہدین وہ میری قوم والیو میرا رب تہاڈا رب ہوئے جن نے آسمان بنائے نے جن نے زمیناں بنائیاں نے جن نے پوری کائنات کا نظام چلایا ہے والارض الذی فطرهن وانا لا ذالکم من الشاہدین او نبی تانوں اس بات دی دعوت دینا وا تسی بھی اس رب نو من لو اس رب دی توحید دا پھڑا پھڑ لو اس رب دے پیچھے آ جاؤ اس رب دے سامنے اپنی زمین نیاز جھکاؤ اس رب دے نام دی نظر نیازاں دیو نا جڑا اس رب دا در پھڑ لیندا ہے جڑا اس رب دے در تے جھک جاندا ہے میرا رب نو در در دیاں ٹھوکراں تو بچا لیندا ہے در در تے ذلیل ہون تو بچا لیندا ہے میرا رب در در رسوا ہون تو بچا لیندا ہے در در تے سجدہ ریز ہون تو میرا رب بچا لیندا ہے اگر چاہندے ہو تانوں دنیا دی اندر عظمتاں مل جان اگر چاہندے ہو آخرت دن تو تسی سرخر ہو جاؤ آ جاؤ
اس رب نو منو نا قال بل ربکم رب السماوات والارض الذی فطرہن وانا لا ذالکم من الشاہدین۔ اللہ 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 کس رب نو مننا ہے، کس رب دے در اتے آنا ہے، اللہ دے در اتے آ تے ویکھی تینوں رنگ لگ جان گے، اللہ دے در اتے آ تے ویکھی تینوں رنگ لگ جان گے، اور رو کے رب نو منا تے ویکھی تینوں رنگ لگ جان گے، او من لے میری تو صدا تے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ اللہ رحیم بڑا کریم، اللہ رحیم بڑا کریم، او منگ کے ویکھ ذرا تے ویکھی تینوں رنگ لگ جان گے، اللہ دے در اتے آ تے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ سب دا خالق اللہ، سب دا خالق کون ہے؟ سب دا خالق اللہ، سب دا مالک اللہ، سب دا خالق اللہ، سب دا مالک اللہ، ایک جو نہیں پچھتاندا ہر تھان رزق پہنچاندا، ایک جو نہیں پچھتاندا ہر تھان رزق پہنچاندا، او مشکل کشائے حاجت روائے، او مشکل کشائے حاجت روائے، کر کے ویکھ صدا تے ویکھی تینوں رنگ لگ جان گے، اللہ دے در اتے آ تے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ اللہ اللہ او کون دے نال بنایا تھم باج ٹھکایا، کون دے نال بنایا تھم باج ٹھکایا، دیکھ نیلا آسمانے سونے رب دی شانے، دیکھ نیلا آسمانے سونے رب دی شانے، او چاند تارے پیارے پیارے، غور کر تو ذرا تے ویکھی تینوں رنگ لگ جان گے، اللہ دے در اتے آ تے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ اور رب دا ہر تھان راجے کدا راجے، اور رب دا ہر تھان راجے، ہر کوئی محتاج، رب دا ہر تھان راجے ہر کوئی محتاج، پاویں ہون نبیے غوث قطب تے بلیے، نہ بس کسے دا اے رب عقیدہ، سارے اس دے غدا تے ویکھی تینوں رنگ لگ جان گے، اللہ دے در اتے آ تے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ اللہ اللہ حضرت ابراہیم علیہ السلام بڑا غصہ آیا، بغیر وجہ تو بغیر دلیل تو، نہ نفع دے مالک نہ نقصان دے مالک، نہ کچھ دے سکتے نے نہ کچھ کر سکتے نے، پھر بھی انہاں دے سامنے سجدہ ریز ہوندے تے بڑا غصہ آیا، فرماندے نے تاللہ لا عقیدن اصنامکم بعد ان تولوا مدبرین، جدو تسی کتے جاؤ گے تے مینوں موقع ملے گا نا، میں نہ تواڈے بتاں دے نال نبڑ لواں گا، میں تواڈے خداواں دے نال نبڑ لواں گا۔ اللہ دا قرآن کہندا ہے فجعلہم جذاذا الا کبیرا لعلہم الیہ یرجعون، قالوا من فعل هذا بآلهتنا انه لمن الظالمین۔
حضرت ابراہیم پیغمبر نے پتہ کی کیتا بت خانے چ وڑ گئے اللہ دا قرآن کہندا ہے تے حضرت ابراہیم نے کواڑا پڑ لیا انہاں دے کسے بت دا جناب سر قلم کر چھڑیا کسے دی باں لا چھڑی اور کسے دی لت وڑ چھڑی اللہ اللہ ساری توڑ پھوڑ کر کے نا جڑا سب تو بڑا بت ہے او دے کندھے تے کلوارا رکھ دیتا حضرت ابراہیم علیہ السلام چلے گئے جدوں میلے تو واپس آئے ذکی دیکھیا انہاں جڑے خدا تے الہ نے جنہاں دے سامنے سجدہ کر دے اور انہاں دے سامنے کھیراں پیاں نے ہڈے پے نے طرح طرح دے فروٹ پے نے بڑیاں بڑیاں چیزاں رکھ کے جاندے جدوں میلے تے جاندے اللہ اللہ واپس آئے دیکھیا بتاں دی حالت ہی بری ہوئی پئی ہے علامہ دی حالت ہی بڑی خراب ہوئی پئی تے کہندے نے ساڈے انہاں علامہ دا یہ حال کنے کیتا ہے ایڈا بڑا ظالم کون ہو سکدا ہے جن نے ساڈے بتاں دے نال یہ حالت کیتی ساڈے رباں دے نال ایڑا پروگرام بنا کے سارا معاملہ خراب کر چھڑیا تیس نیس کر چھڑی اللہ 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 تے جڑا ہوے نا مشرک مولانا یوسف مسروری صاحب حافظ اللہ فرماندے نے او بے وقوف ہوندا ہے او عقل تھلے رکھ کے آپ تے بیٹھا جے ایڈے سمجھدار ہوندے جے مشرک نوں عقل ہوندی تے سمجھ جاندے انہاں نوں عقل آ جاندی کہ یار جڑے اپنے نفع نقصان دے مالک نہیں او ساڈے نفع نقصان دے مالک نہیں ہو سکدے جڑے اپنا نہیں بچا سکدے او سانو کیویں بچا سکدے اللہ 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 سانو توحید دی سمجھ عطا فرما دے عقیدہ توحید سمجھ تو آ سکتا ہے مگر تیرے ذہن میں بت خانہ ہو تو میں کیا کروں او جنہاں دے ذہناں دے اندر دماغاں دے اندر بت خانے بنے ہون انہاں نوں عقیدہ توحید سمجھ آندا نہیں آندا کہ جنہاں نوں سمجھ آ جاوے اللہ دی قسم میرا رب رنگ لا چھڈدا ہے میرا رب عزت عطا فرما چھڑدا ہے اللہ در در دیاں زلالتاں تے رسوائیاں دے کولوں بچا لیندا ہے توجہ فرمانا حضرت ابراہیم علیہ السلام یہ توڑ پھوڑ کیتی بڑی پریشان ہوئے یار حال کنے کر چھڑیا اللہ اللہ تے دو تین بندے بولے کہندے نے قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم ایک ابراہیم نوجوان ہے او ساڈے بتاں دے خلاف گلاں کردا ہے او ساڈے بتاں دی تردید بڑی کردا ہے او ساڈے رباں دی توہین بڑی کردا ہے سانو تے لگدا ہے او دا ہی کارنامہ ہے اللہ دا ساری قوم والی اور برادری دے سامنے حضرت ابراہیم علیہ السلام نے بلا لیا گیا ہے توجہ فرما کے جانا باپ بھی کھڑا ہے باپ ہند کر کے ساری قوم بھی کھڑی ہے وقت دا بادشاہ نمرود تخت پہ بیٹھ گیا ہے اے بہت بڑی عدالت لگ گئی بہت بڑی پنچایت لگ گئی حضرت ابراہیم کلے نے ساری قوم ایک سائیڈ تے وے اللہ اللہ ہاتھ میں وقت بھی انہاں دے نال حضرت ابراہیم علیہ السلام دے نال سوائے اللہ دے ساتھ اور کسے دا ساتھ کوئی نہیں او جی دے نال اللہ ہووے اللہ دی قسم پوری کائنات مل کے بھی او دی کانڈ نہیں لا سکدی جی دے نال میرا رب ہووے پوری کائنات مل کے بھی اونوں نقصان نہیں جے پہنچا سکدی حضرت ابراہیم دی استقامت تو میں قربان جاواں حضرت ابراہیم ڈرے نہیں ڈگمگائے نہیں پریشان ہوئے نہیں حضرت ابراہیم علیہ السلام بڑی جرأت مندی دے نال کھڑے نے اور لوگوں جڑا بندہ موحد ہوئے نا جڑا بندہ توحید پرست ہوئے نا میرا اللہ اونوں بڑی عزت عطا فرماندا ہے اللہ پاک اونوں بڑا جرأت مند بنا چھڑدا ہے اللہ دنیا والیاں دا ڈر او دے دل وچوں مکا چھڑدا ہے حضرت ابراہیم علیہ السلام جرأت مندی دے نال بہادری دے نال مجاہد بن کے کھڑے نے اللہ تے کہندے نے قالوا انت فعلت هذا بآلهتنا یا ابراہیم او ابراہیم اے ساڈے بتاں دی حالت تو کیتی ایویں اے ساڈے بتاں دے نال برا سلوک تو کیتا ہے انہاں نوں تو ماریا ہے اے نبی جناب لگدا باما تو وڈیاں نے اللہ اللہ قال بل فعلوا کبیرہم هذا فسالوہم ان کانوا ینطقون حضرت ابراہیم بڑے سمجھ والے بڑے تنات بڑے عقل والے فرماندے نے مینوں کی پوچھ دے ہو اے جدے موڈے تے کواڑا پیا ہے جڑا سب تو وڈا تہاڈا رب جڑا سب تو وڈا تہاڈا الہ ہے نا اینوں پوچھو نا اینوں پوچھو انہاں دی کو آپس اندر کھان پین تو لڑائی ہو گئی ہوئے گی اس وجہ تو لڑ پے ہون گے ایک دوسرے دے نال ہتھا پائی ہو گئے توڑ پھوڑ کر لی ہوئے گی
قال بل فعله كبيرهم هذا فاسألوهم إن كانوا ينطقون. اللہ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اگر بول سکدے نے اگر تانوں دس سکدے نے تے انہاں دے کولوں پوچھو نا انہاں دے کولوں جواب لو نا میں صدقے جاواں قربان جاواں تے پتہ کی کہندے نے ثم نكسوا على رؤوسهم قال لقد علمت ما هؤلاء ينطقون. ابراہیم علیہ السلام دے سامنے سر جھکا لے نے شرمندہ ہو گئے نے گل کوئی نہیں آندی جواب کوئی نہیں آندا تے پتہ کی کہندے نے او ابراہیم تینوں علم اس بات دا تو تے جان اس بات نو اے بول نہیں سکدے اے گل کر نہیں سکدے اے اپنی زبان حرکت دے نہیں سکدے. اللہ حضرت ابراہیم علیہ السلام نو موقع ملیا توحید کی دعوت دیتی فرماندے نے قال فتعبدون من دون اللہ ما لا ينفعكم ولا يضركم ويقضون من دسنا پھر تسی انہاں دی عبادت کیوں کر دیو رب تو علاوہ اس رب نو چھڈ کے انہاں دے سامنے سجدہ کیوں کر دیو اس رب نو چھڈ کے انہاں دے سامنے نظر و نیاز کیوں دیندے ہو انہاں دے سامنے مشکل کشائیاں تے حج کروائیاں واقع کیوں آندے ہو جڑے تواڈے نفع دے مالک نہیں نقصان دے مالک نہیں جڑے بول نہیں سکدے جڑے تانوں جواب دے نہیں سکدے فرماندے نے لکم ولما تعبدون من دون اللہ افلا تعقلون. حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا او مینوں تواڈے تے بڑا ہی افسوس ہوندا ہے او تانوں عقل کوئی نہیں بھی جڑے تانوں جواب نہیں دے سکدے تواڈی گل سن نہیں سکدے سمجھ نہیں سکدے تسی پھر بھی انہاں دی عبادت اندر ہی لگے ہوئے ہو پھر بھی تسی انہاں دے سامنے سجدہ ریز ہوندے ہو مینوں تواڈے تے بڑا ہی افسوس ہوندا ہے بڑا ہی تواڈے عقل تے مینوں افسوس ہوندا ہے پر کوئی سمجھدار بنو چھڈ دیو انہاں بتاں دی عبادت اس رب دے سامنے سجدہ کرو جڑا پوری کائنات دا خالق اور مالک اور رازق جڑا مشکل کشا تے حاجت کروائے. اللہ جدو حضرت ابراہیم علیہ السلام نے توحید دی دعوت دتی نا توحید دی دعوت تانوں بھی پتہ تسی نہیں جان دیو اے توحید جڑی دعوت ہے نا مشرک دے سینے وچ کارتوس بن کے لگدا ہے بڑی جنہ نقصان پہنچاندی ہے اونوں بڑی تکلیف ہوندی ہے. اللہ جڑا جناب مشرک ہوئے نا او توحید برداشت نہیں کر سکدا اونوں جناب توحید ہضم نہیں جے ہوندی. حضرت ابراہیم علیہ السلام نے توحید دا پیغام سنایا نا اللہ تے وقت دا بادشاہ نمرود کہندا ہے ہنج کرو نا اسی جناب اس ابراہیم علیہ السلام نو اگ دے اندر جلا دینا ہے راگ بنا دینا ہے ساڑ دینا ہے لکڑیاں جمع کیتیاں گئیاں لکڑیاں جمع کر کے اگ بال لی گئی ہے. اللہ دا قرآن کہندا ہے حضرت ابراہیم علیہ السلام تے اے بہت بڑی ازمائش ہے بہت بڑی ازمائش شاید ابراہیم توحید چھڈ دے گا اس رب نال بے وفائیاں کر لے گا اے جناب توحید والا جڑا ہے کام میں چھڈ دے گا دعوت توحید چھڈ دے گا. حضرت ابراہیم علیہ السلام نو ڈران واسطے دھمکان واسطے سارا کام کیتا گیا ہے. اللہ دا قرآن کہندا ہے بہت بڑی ازمائش ساڈے ابراہیم نبی تے آئی ہے. توجہ فرماندے جانا بزرگ رہن والےا گلاں سننیاں ہو رے دیکھ جدوں بندہ میدان اندر آندا ہے نا کدی اپنی سوچ نو اوتھے لے کے چلنا او حالات اپنے ذہن دے اندر لے کے آنا اگ جلدی ہوے. اللہ مفسرین لکھدے نے محدثین لکھدے نے روح زمین کی اگ تو پہلے اتنی بڑی اگ نہیں جلائی گئی جتنی حضرت ابراہیم علیہ السلام جلان واسطے اللہ اگ باڑی گئی ہے جلائی گئی ہے. حضرت ابراہیم علیہ السلام دے سامنے اگ دے بھانبڑ بال دے پے نے ادھر جبرائیل علیہ السلام آئے نے آ کے کہندے نے ابراہیم پیغمبر مینوں دسو نا اگر میری ضرورت ہے میں پار مارا تے ساری اگ بجھا دیاں اللہ ساری اگ قسم کر دیاں. حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ نوٹ کریا جے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے او نہیں جبریل چلا جا مینوں تیریاں مدداں دی ضرورت کوئی نہیں مینوں تیری ہیلپ دی ضرورت کوئی نہیں
اللہ اللہ او جس رب دی توحید دکھا کر مینوں اس اگ وچ سٹن لگے نے او میرا رب میریاں پہ حفاظت کر لوے گا فرماندے نے حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وهو رب العرش العظیم اور میرے مصطفیٰ نے فرمایا ہے جڑا بندہ صبح نو 7 مرتبہ دعا پڑھدا ہے شام نو 7 مرتبہ مغرب تو بعد یہ دعا پڑھ لیندا ہے فرمایا دنیا کائنات دا کوئی بندہ انہوں نقصان نہیں پہنچا سکدا کوئی بندہ اودا وال ونگا نہیں جے کر سکدا حضرت ابراہیم فرماندے نے حسبی اللہ میرا اللہ میرے واسطے کافی ہے میرا مشکل کشا میرے واسطے کافی ہے او میری مشکل کشائیاں کرے گا وہ میری حاجت روائیاں کرے گا ابراہیم تو چلا جا کہ رب کی توحید دکھا کر میں آگ کے اندر جان لگیا ماں میرا رب آپ ہی مینوں بچا لے گا وہ میری آپ ہی حفاظت کر لے گا اللہ بدل دے رہنے والے جڑا بندہ گلاں رب تے سٹ دے نا جڑا بندہ امیداں اس رب دے نال لا لوے نا میرا رب نو پھر کلیاں نہیں جے چھڑدا میرا رب پھر اونوں ضائع نہیں جے کردا میرا رب نو عزت عطا فرما دیندا ہے اللہ اللہ حضرت ابراہیم علیہ السلام نو ہنڈ کر کے آگ دے اندر سٹیا جا رہا ہے نمرود کہندا میرا اوتھا کر کے کرسی لاؤ نا میں دیکھنا ہے میرا دشمن کیویں سڑدا ہے میں دیکھنا ہے میرے دشمن نو اگ کیویں کھاندی ہے اونچی کر کے کرسی لا دتی گئی ہے تماشبین لوگ چھچاں تے چڑھ کے حضرت ابراہیم علیہ السلام نو جلدا ویکھن لگے نے اللہ نے جناب اگ نو حکم جاری فرمایا ہے فرمایا قلنا یا نار کونی بردن و سلاما علی ابراہیم اگ تیرا کام میں ساڑ دینا تیرا کام میں راگ بنا دینا تیرا کام میں جلا دینا لیکن یاد رکھنا آج تیرے اندر میرا نبی ابراہیم آ رہا ہے میرا لاڈلا آ رہا ہے میرا محبوب آ رہا ہے میرا بیلی کے دوست آ رہا ہے انہوں سارنا نہیں سلام کی باڑی بن جا سلام کی باڑی نہ انی ٹھنڈی ہو جائیں کہ میرے ابراہیم نو سردی لگ جائے نہ انی گرم ہونا ہے کہ میرا ابراہیم نو کوئی نقصان پہنچ جائے کلنا یا نار کونی بردن و سلاما علی ابراہیم اے بطر والے فلک کے چشم فلک نے کبھی میں دا نظارہ نہیں دیکھے آئے گا جمیں دا نظارہ نمرود نے دیکھیا کہ انہاں دی قوم والیاں نے دیکھیا ہے کی دیکھ دینے حضرت ابراہیم علیہ السلام اگ دی اندرے میں ٹہل دے پہنے اگ دی اندرے میں واق کر دے پہنے جمیں کوئی بندہ پارک دے اندر چہل قدمی پیا کردا ہے حضرت ابراہیم علیہ السلام بڑیاں ٹوراں دے نال پھر دے پہنے دنیا کہنا دے لوگوں نمرود ویکھ کے حیران ہویا پریشان ہویا ہے اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام دی حفاظت کیتیاں اگ دے اندر اللہ اللہ میں تے اس نتیجے سے پہنچیا ہاں جڑا بندہ رب دی رحمت تے یقین کر کے اس رب دی توحید تے پکیاں ہو کے اگ دے اندر بھی چھلانگ لا دے نا میرا رب دا لوں بھی سڑ نہیں دیندا میرا رب اگ دے اندر بھی اودی حفاظت کر لیندا ہے اللہ عظمت عطا فرما دیندا ہے اے بہت بڑی آزمائش حضرت ابراہیم علیہ السلام تے آئی ہے لیکن حضرت ابراہیم اس آزمائش تے بھی پورے اترے نے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ جمعہ کنے میں ختم کر دے
اچھا توجہ فرمانا اللہ ایک اور بڑی ازمائش حضرت ابراہیم علیہ السلام دی عمر پتہ جے کتنی ہو گئی محدثین نے لکھیا ہے مفسرین نے لکھیا ہے 80 سال یا 80 سال تو زیادہ عمر حضرت ابراہیم علیہ السلام دی ہو گئی ہے شادی تو بعد اولاد نہ ہوے اللہ دی بہت بڑی ازمائش ہویا کر دیے اللہ کئی میرے بھائی ایسے نے جنہوں نے اللہ نے اولاداں نہیں دتیاں اللہ دی قسمیں رشتہ داراں دیاں گلاں سننیاں پیندیاں نے یاراں پہلیاں دیاں گلاں برداشت کرنیاں پیندیاں نے اللہ کئیاں میریاں بہناں نوں سہیلیاں دیاں گلاں برداشت کرنیاں پیندیاں نے اللہ لیکن میرے رب دی ازمائش ہوندی ہے جڑا رب دا در چھڑ کے در تے جھوڑیاں نہ پھیلاوے میرا رب اونوں اولاداں دے ہی چھڑدا ہے حضرت ابراہیم علیہ السلام بڑھاپا آ گیا ہے ہڈیاں کمزور ہو گئیاں نے جدوں اولاد دا موسم ہی ختم ہو گیا ہے اللہ حضرت ابراہیم علیہ السلام نے نہ کر کے اللہ دے سامنے دامن پھیلایا کہندے نے رب ہب لی من الصالحین رب ہب لی من الصالحین اللہ سونیا نیک پتر عطا فرما دے اللہ نیک بیٹا عطا فرما دے ایک ہووے پر نیک ہووے گھٹل والے ایک گل تینوں میں دسنا چاہنا وا جدوں میرا رب دے کولوں اولاد منگنی ہے تے نیک منگنی ہے نیک منگنی ہے اے نہیں کہنا اللہ جویں دی مرضی دے دے میں ایک رسالے دے اندر ایک واقعہ پڑھیا ہے سرتے نے او واقعہ لکھیا ہے کہندے ایک بندہ ملک پاکستان دے وچوں آیا ہے کہندے آ کے نا ہنج کر کے میری ڈیوٹی خانہ کعبہ دے اندر بیت اللہ دے قریب لگی ہوئی ہے تے اس بندے نے آ کے خانہ کعبہ دا غلاب پکڑ لیا ہے تے پتہ رو رو کے کی کہندا ہے اللہ اولاد دے دے بھاویں جویں دی مرضی دے دے اللہ اولاد دے دے بھاویں جویں دی مرضی دے دے نالے روئی جاندا تے نالے الفاظ کہی جاندا ہے اللہ وہ بندہ چلا گیا اللہ پاک نے بیٹا عطا فرمایا بیٹا اللہ بیٹا بڑا ہویا پڑھ لکھ گیا نا کہندے نے روزانہ ہی پنچایتاں دے اندر باپ روزانہ ہی تھانیاں دے اندر باپ روزانہ ہی کچہریاں دے اندر باپ چکر لگاندا ہے ذلیل ہو گیا ہے رسوا ہو گیا ہے عزت ساری خاک اندر پتر نے ملا چھڈی ہے اتنا تنگ آیا پتر دیاں نافرمانیاں تو تے جناب کیا ہے اللہ دے اندر وہی خرسا واقعہ لکھدا ہے کہندے نے وہی بندہ میں پہچان لیا ہے جڑا ایتھے کھلو کے پتر منگدا پیا سی اللہ جویں دا مرضی دے دے تے وہی گلاب دے کعبہ پکڑ کے کہندا ہے اللہ جڑا پتر دتا سی او واپس لے لے اللہ جڑا پتر دتا سی او واپس لے لے اللہ کہندا مینوں حیرانگی دے نال پوچھیا میں بزرگوں کی گل ہے پہلے پتر منگ لے آئے ہن رب نوں واپس کھنوا کے کہہ رہے ہو فرماندے نے تہانوں نہیں پتا مینوں میرے پتر نے ذلیل نہ کر دیتا ہے میرے پتر نے میری عزت خاک اندر ملا چھڈی ہے پتر دے رہنے والے پتہ چلیا اولاد رب تے کولوں جو بھی منگو تے نیک منگو نا حضرت ابراہیم فرماندے نے ربی حب لی من الصالحین اللہ سونیا ایک ہووے پر نیک ہونا چاہیے ہے فرما بردار ہونا چاہیے ہے اللہ ایک دو باتاں سمجھائیاں اولاد منگنی بھی اللہ دے کولوں میں تے منگنی بھی نیک کدے کولوں منگنی پاویں 80 سال ہی گزر جان عمر 80 سال دی ہو جائے بڑھاپا آ جائے پھر بھی کدے کولوں منگنا ہے اللہ دے کولوں منگنا ہے اللہ کیونکہ اللہ پاک اولاداں دیندے نے اللہ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر میرا رب جنوں چاہے پتر دے وے جنوں چاہے تیاں دے وے جنوں چاہے رلا ملا کے تے جنوں چاہے کچھ بھی نہ دے وے
کیونکہ میرا رب ہر چیز تے قادر ہے. اس رب نو کوئی پوچھ سکدا ہے؟ اللہ اللہ او دنیا دے دے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے اونوں کون پوچھدا. او دنیا دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے اونوں کون پوچھدا. اے دنیا پوت لوگوں موتی انمول نے سارے اختیار میرے اللہ کول نے. اے سارے اختیار میرے اللہ کول نے. اور رب وے پکار ہے کمال چھڈیا ایک ایک سیسے وچوں دانا کڈیا ایک ایک سیسے وچوں دانا کڈیا. او زمیندار کٹھے کیتی جاندے بولنے اے سارے اختیار میرے اللہ کول نے. حج بندیا تو رب ولوں ناتا توڑیا او جن تیرا ایک ایک جوڑ جوڑیا. حج بندیا تو رب ولوں ناتا توڑیا او جن تیرا ایک ایک جوڑ جوڑیا. اوے اکھاں وچ موتی جڑے اکھاں وچ موتی جڑے گول گول نے اے سارے اختیار میرے اللہ کول نے. اے سارے اختیار میرے اللہ کول نے. حضرت ابراہیم نے اللہ دے کولوں منگیا کو بیٹا منگیا تے نیک منگیا ہے. اللہ پاک نے پتہ کی فرمایا توجہ فرمانا فبشرناہ بغلام حلیم. فرمایا ابراہیم پیغمبر تو ساڈے کولوں منگیا ہے تے نیک منگیا ہے تے بڑھاپے دے اندر منگیا ہے جدوں واس سفید ہو گئے نے جدوں تیرے تے بڑھاپا آ گیا ہے. فرماندے نے میں تینوں دیواں گا ایسا پتر ایسا فرما بردار بیٹا دیاں گا کہ دے جناب گلے تے چھری بھی رکھ دیویں گا تے سی نہیں کرے گا. حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے ایسا فرما بردار بیٹا عطا فرمایا ہے. توجہ فرما دے جانا حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے ایک دن رنگناب سوچے اللہ دی طرفوں خواب آیا ہے. حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا پتر میں سچا سا تے مینوں خواب آیا ہے. خواب دے اندر میں کی ویکھیا میں تیرے گلے تے چھری پیا چلانا وا میں تینوں اللہ دے رستے دے اندر قربان پیا کرنا وا. حضرت ابراہیم علیہ السلام خواب سناندے پے نے تے پتر پتہ کی کہندا یا ابتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ آمین. ابو جی جڑا تانوں خواب آیا ہے نا جڑا تانوں خواب اندر حکم ملیا ہے تسی اونوں کرو تے پوریا کرو تے جلدی کرو کہ اللہ پاک دے اس فرمان دے اندر دیر نہ ہو جائے اللہ دے حکم اندر تاخیر نہ ہو جائے. میں صدقے جاواں باپ گڑے تے چھری پھیرن واسطے تیار ہے تے بیٹا پھران واسطے تیار ہے. پتر نے بہانے کوئی نہیں لائے پتر نے بدتمیزی کوئی نہیں کیتی تے اللہ دی طرف چہرہ کر کے کہندے نے اللہ سونیا سچ فرمایا سی تو کہ تینوں فرما بردار بیٹا دیاں گا بردبار بیٹا دیاں گا بڑا ادب احترام کرنے والا پتر دیاں گا تیرے سامنے سی بھی نہیں کرے گا تینوں کدے بھی انکار نہیں کرے گا. حضرت ابراہیم علیہ السلام نے ہنڈ کر کے لٹا لیا. توجہ فرما دیانا چھری نو تیز کر لیا ہے. حضرت ابراہیم پیغمبر ہنڈ کر کے چھری چلا لگے بیٹے دے گلے تے بیٹا کہندا ہے ابو جی اپنی آنکھاں تے پٹی بن لاؤنا کتے تانوں میرے تے ترس نہ آ جائے کتے میری محبت جوش نہ مار جائے اللہ کے فرمان کے اندر کوئی کمی تے کوتاہی واقع نہ ہو جائے. حضرت ابراہیم علیہ السلام نے ہنڈ کر کے اکھوں تے پٹی بنی تے ہنڈ کر کے ابراہیم اسماعیل نو لٹایا ہے. ہنڈ کر کے چھری تیز کر لے پتھر اتے تے زور دے نال تکبیر پڑھ کے چھری چلاندے پئے چھری چلدی نہیں پئی پھر تیز کیتا پھر چلائی چھری چلدی نہیں پئی. اللہ پاک دی طرف آواز آئی وَنَادَيْنَاهُ يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ إِنَّ هَذَا لَهُوَ الْبَلَاءُ الْمُبِينُ.
ابراہیم تو سڑنل وفاواں کر کے وقا چھڑیا، تیرے تے بڑا بڑا امتحان تھی، تیرے واسطے بڑی بڑی آزمائش تھی، تو اس آزمائش تے بھی پورا اترے آئے۔ ہن بے کسی نیکی کرن والیاں نو جزامہ کیویں دینے آ؟ اللہ اللہ حضرت ابراہیم علیہ السلام تے اتنی بڑی آزمائش اللہ دی طرفوں آئی، لیکن حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دا در چھڑیا، اللہ دا حکم چھڑیا۔ اس واسطے آزمائش آ جائے، پریشانی آ جائے، دکھ آ جائے، دین دے رستے تے چل دیاں تے ڈگمگانا، پریشان ہونا، اللہ اللہ پریشان نہیں ہونا۔ اوے کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کر کے حکم دی تعمیل میرا پیارا اسماعیل وفادار ہو گیا۔ حکم خدا دا ہویا جس دم بولے آپ خلیل پیار بیٹے کرتے یاری منگیا رب جلیل، ہس کے بولیا جوان جلدی کرو ابو جان میں تیار ہو گیا۔ وہ کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، امڑی نے بھی لال اپنے نو چاما نال سجایا، جام دی باری لکھ جگر نو سین نال بلایا، میری پیاری امی جان تیرا اللہ نگہبان، میری پیاری امی جان تیرا اللہ نگہبان، میں خریدار ہو گیا، کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا۔ باپ بیٹا نکلے جس دم کر کے خوب تیاری، چھری بیٹے دے گڑے پہ چلائی، بولے آپ غفاری، وہ بولے آپ غفاری، چھری کٹیا نہ وال ہویا دمبا حلال، وہ چھری کٹیا نہ وال ہویا دمبا حلال، پریشان ہو گیا۔ وہ کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا۔ توجہ فرمانا، اللہ نے انعام کی دیتا ہے، رب فرمایا اے پیغمبر گل یاد رکھی ایک میری، رب فرمایا اے پیغمبر گل یاد رکھی ایک میری، روز قیامت تائیں ہوتی قربانی سنت تیری، قربانی سنت تیری، او میرا پاک قرآن وچ واقعہ بیان، میرا پاک قرآن وچ واقعہ بیان یادگار ہو گیا۔ او کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا۔ اللہ دے حضور دعا ہے، اللہ تبارک و تعالی سانو سیدنا ابراہیم علیہ السلام دی سیرت تے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔